میرے پیغمبر نو کتنا ستایا گیا ہے. حضور پاک تے بڑے بڑے دکھ آئے نے, میرے نبی نے ہر موقع تے صبر کیتا ہے, ہر موقع تے صبر تو کم لیا تے جان ہے میرے پیغمبر دی زوجہ, حضور دی غمخوار زوجہ, میرے پیغمبر دی پہلی زوجہ, میرے پیغمبر دی پیاری زوجہ, میرے پیغمبر دے دکھاں دی زوجہ, میرے پیغمبر دے سکھاں دی زوجہ, میرے پیغمبر دیاں تکلیفاں دی زوجہ, میرے پیغمبر دے زخماں تے مرم پٹیاں کرن والی زوجہ, سیدہ فاطمہ دی ماں, سیدہ رقیہ دی ماں, سیدہ ام کلثوم دی ماں, سیدہ زینب دی ماں, میرے پیغمبر دی زوجہ حضرت سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا. سیدہ خدیجہ جدوں میرے پیغمبر نے زخماں نال چورو چورو کے گھر دے اندر ہونا نا, اور لوگوں دکھ ایک کوئی ہوندا سی. اللہ اکبر, میرے پیغمبر دا جرم ایک کوئی ہے, حضور دعوتاں دیندے نے لا الہ الا اللہ, قولو لا الہ الا اللہ. حضور ایو دعوتاں پہنچاندے نے, ایو صداواں بلند کردے نے, اس کلمے دیاں دعوتاں دیندے نے. ایک دن میرے پیغمبر اس کلمے دی دعوت پہ دیندے نے, مکے اندر کھڑے ہو کے, بیت اللہ اندر کھڑے ہو کے, اس طرح دو چار ظالم رل گئے, میرے پیغمبر تے ظلم کیتا ہے, این ایک کپڑا لے لیا ہے, حضور پاک دی گردن چ پا لیا ہے, گردن مبارک حضور دا جسم اطہر, حضور دا پیارا جسم اطہر, بابرکت جسم اطہر, میرے پیغمبر دا پیارا جسم مبارک, میں قربان جاواں اس گردن مبارک دے اندر این کپڑا پا کے تے وٹ پہ چاڑ دینے. اور لوگوں ادھروں کسے نے صدیق یار غار ابو بکر نو دسیا کیا ہے معاملہ کیتا جا رہا ہے. صدیق دوڑ دے آئے نے, ایک نو ادھر تکا جا مارے ہے, دوجے نو ادھر تکا جا مارے ہے. صدیق فرماندے نے اتقتلون راجولن این یقول ربی اللہ, فرماندے نے ظالمو جڑا تانوں ایک داتا ول بلاندا ہے, ایک مشکل کشا ول بلاندا ہے, ایک حاجت روا ول بلاندا ہے, جنتاں دی طرف بلاندا ہے, ہدایت دی طرف بلاندا ہے, روشنی ول بلاندا ہے. فرمایا تسی اونوں قتل کرنا چاہندے ہو جڑا اللہ دی الوہیت دی دعوت دیندا ہے, اللہ دی وحدانیت دی دعوت دیندا ہے, اللہ دی توحید دی دعوت دیندا ہے, اور جڑا تانوں در تو جھکن تو چھڑا کے ایک در تے جھکانا چاہندا ہے, تسی او دے تے ظلم کردے ہو, تسی او دے تے ستم پہ کر دیو. اللہ اکبر. ایک دن ایویں معاملہ بنیا تے میرے پیغمبر زخماں نال چورو چور نے اینڈ اپنے گھر دے اندر آ گئے نے, دروازہ کھٹکھٹایا تے میرے پیغمبر دیاں بیٹیاں مرضیاں میرے مالک دیاں لاریو. اللہ پاک نے میرے پیغمبر نو پتر نہیں دیتا, پتر دیتے تے واپس بلا لے, دیاں ہی دیاں نے, اللہ پاک نے چار بیٹیاں دتیاں نے. این میرے پیغمبر زخمانہ چورو چور ہو کے جدوں گھر دے اندر آئے نے, تیاں رانیاں میرے پیغمبر دے اردا گرد بہ گئیاں, بیٹیاں رون لگ پیاں, کہہ لگیاں بابا کیوں جاندے ہو, بابا سانو دعوت دے لیا کرو, سانو کہہ لیا کرو. تے میرے پیغمبر دیاں ہی نکل آئیاں. حضور فرماتے نے, فرمایا بیٹیو تو عید دی دعوت دینا, اللہ پاک دی الوہیت دی دعوت دینا, میں محمد دیاں مجموعیاں نے, میرا فریضہ ہے صلی اللہ علیہ وسلم. بیٹیاں مرم پٹی پیاں کر دیاں نے, سیدہ خدیجہ مرم پٹی پیاں کر دیاں نے, تیاں رانیاں اللہ اکبر کوئی اور چیز لے کیا, کوئی ادھروں پانی لے کیا, کوئی ادھروں کپڑا لے کیا, اپنے پاپا دیاں خدمتاں پیاں کر دیاں نے. اللہ اکبر غور رکھیا دے نرا ایویں تے نہیں سن میرے پیغمبر, ہر ویلے خدیجہ خدیجہ ہی کر دے ہوندے, میری
ختیجہ، میری پیاری ختیجہ، میری پیاری زوجہ، میری غمخوار ختیجہ، فرمانا عائشہ اے سالن ذرا زیادہ بنایا جے، ختیجہ دیاں سہیلیاں دا خیال رکھیا جے، میں قربان جاواں توجہ کرو، امتحان در امتحان۔ حضرت ام المومنین ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ایک دن فرماندیاں نے میں اپنے سرتاج دے لاگے بہ گئیاں تے میں آکھیا مینوں میرے سرتاج دے دسونا دنیا دے اندر سب نالوں سخت دیہاڑا کیڑا تواڈے تے آیا ہے، سب نالوں امتحان والا دن کیڑا آیا ہے، احد دے بعد کیڑا دن آیا ہے تے میرے پیغمبر دیاں اکھاں ٹل پیاں لاریو، میرے نبی رون لگ پین، فرمایا اے پیاری عائشہ کی پوچھنی ہے، فرمایا میرے تے سب تو سخت دن، سب تو امتحان والا دن جڑا دیہاڑا مینوں بھولدا ہی نہیں، جڑا میرے کولوں بھلایا ہی نہیں جاندا، او دن سی طائف والا دن جدوں میں بڑا مخلص ہو کے خالص اللہ پاک دی توحید دا پیغام لے کے گیا، لا الہ الا اللہ دیاں دعوتاں لے کے گیا، انہوں میں دعوتاں دیتیاں نے، طائف والیاں کی کیتا ہے جواناں نو نال پتھر اٹھا لے تے میرے پیغمبر نو پتھر مار دینے پے، حضور تے پتھر برسان دینے پے، انہیں پتھر برسائے نے، انہیں پتھر برسائے نے، راوی بیان کر دے میرے پیغمبر دی جُتی قدم مبارک بھی لہو لہان ہو گئے، اینا جناب والا جسم دی اندروں خون پیا نکل دے، اینا خون پہ رہا ہے، حضور پاک ایک باغ اندر ٹھہر گئے، آرام کیتا ہے، تیا آسمانہ تو جبریل آیا ہے، اللہ دے فرشتے پہ ہوندے نے، حضور ہے سانو اجازت دیو، ایک فرشتہ کہندا ہے اجازت دیو، اینا تانوں دکھ دیتا ہے، اینا تانوں ستایا ہے، اینا تواڈے تے پتھر برسائے نے، مینوں حکم دیو میں بستی اٹھا کے الٹی کر کے جناب والا زمین اندر کھبو دینا، فرمایا نا نا میں نہیں کرنا، دوسرا فرشتہ ہے اس آگے اجازت دیو میں دو پہاڑاں دے درمیان پیس کے سرما بنا دیاں گا، میرے نبی فرمان دے نا نا ایویں نہیں کرنا، جبریل آیا ہے سنیا حکم دیو اجازت دیو انہاں دا صفائیستی تو نام ختم کر دیا، میرے پیغمبر فرمان دینے فرمایا نا ایویں نہیں کرنا، حضور نے انج ہاتھ اٹھا لے، میرے نبی فرمان دینے او اللہ تے نورانی فرشتیو اور نوریو منو ایویں لگ دے اللہ پاک انہ دے بچوں کوئی تے میرا غلام پیدا کرے گا، کوئی تے ایمان والا پیدا کرے گا، کوئی تے میرا مرید پیدا فرمائے گا، نبی پاک نے نالے ہاتھ اٹھائے نے، نالے اللہ کو دعاواں پہ کر دینے، مالکہ انہاں اندروں کوئی میرا مرید پیدا فرما دے، کوئی میرا غلام پیدا فرما دے، کوئی ایمان والا پیدا فرما، ایک وقت تو بھی آیا ہے پوری طائف دی وادی محمد کریم دی نوکر بن گئی، میرے نبی دی غلام بن گئی، آج جا کے ویکھو تے سارے مسلمان وس دینے پہ، اللہ اکبر، صبر چیک کرو، امتحان تے امتحان لا الہ الا اللہ دی وجہ تو توحید دی وجہ تو آ رہے، حضور صبر کر رہے میں قربان جاواں، سن لو آخری گل سن لو ذرا، میرے پیغمبر دے مرید، میرے پیغمبر دے صحابہ کرام رضوان اللہ اجمعین، ذرا انہاں دا حوصلہ چیک کرو، انہاں دی ثابت قدمی چیک کرو، انہاں دا ذرا انہاں امتحانات ثابت قدم رہنا، صبر کرنا چیک کریا جے میں قربان جاواں، میرے پیغمبر دا دیوانہ ہے، پروانہ ہے، کالے رنگ دا ہے، موٹے ہونٹاں والا ہے، نام بلال ہے، حبش دا رہن والا ہے، میرے نبی دا غلام ہے، ایڈا پیارا غلام ہے، ایڈا سونا غلام ہے، اندر دا ایڈا چٹا غلام ہے، کلمہ پڑھ لیا ہے لا
الہ الا اللہ محمد الرسول اللہ کلمہ پڑھ کے میرے نبی دا غلام بنیا ہے، توحید دا نعرہ ماریا ہے۔ امیہ ظلم پیا کر دے، امیہ ستم پیا کر دے بلال تے، امیہ دبدیاں ریتاں تے لٹانا ہے پیا، بڑے بڑے پتھر تے سینے تے رکھ دے پیا، بلال ایک کوئی صدا بلند کر دے پیا، اللہ احد اللہ احد اللہ احد، اچھی آواز نال اللہ دی توحید دا ترانہ پیا بگاندا ہے، میرا بلال ترانے گائی جاندا ہے پیا، امیہ ظلم کری جاندا ہے پیا، امیہ ظلم کرتا تھک جاندا ہے، بلال مارا کھاندا نہیں پیا تھکدا، میں قربان جاواں توجہ کرو محبت نظرہ، کون بلال ہے؟ اللہ اکبر توجہ کریا دینا، حبس آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے، حبس آئی لاریو حبس آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے، آقا پوچھ دے جنت دے اندر ٹور دا غور کون پیا، اے ٹور دائے مین اتے جنتاں دے وچ شور پیا، کالے رنگ وچ جمال تک ہے، کالے رنگ وچ جمال تک ہے، حبشاں دا ایک لال تک ہے، کالے رنگ وچ جمال تک ہے، کالے رنگ وچ جمال تک ہے، حبشاں دا ایک لال تک ہے، آقا پوچھتے جنت دے اندر ٹور دا غور کون پیا، ٹور دائے جی ٹور دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا، کہو سبحان اللہ۔ اور بلال توحید واسطے ماراں کھدیاں نے، تسی ایتھے بیٹھ کے بلال دی عظمت چ سبحان اللہ بھی نہیں دے سکتے ہوئے، سارے کہو سبحان اللہ۔ اللہ اکبر توجہ کرنا محبت نال، میں قربان جاواں، فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ اکبر، بلال مارا کھاندا نہیں تھکدا پیا، اللہ امتحان ہوندے نے پے حضور دی محبت دی وجہ تو، امتحان ہوندے نے پے اللہ دی توحید دی وجہ تو، امتحان ہوندے نے پے ایمان دی پختگی دی وجہ تو، امتحان ہوندے نے پے حضور دی غلامی دی وجہ تو، امتحان ہوندے نے پے حضور دی نوکری دی وجہ تو۔ اب پتہ لگا جدوں توحید پرست بن جائیے، حضور دے نوکر بن جائیے، کالا کال اللہ کالا کالا رسول اللہ، اے جناب والا اللہ تے اللہ دے رسول دے پیغاماں دی دعوت دین والے بن جائیے، انہاں تے عمل پیرا ہونے والے بن جائیے، پھر امتحان ہوندے نے، پھر مصیبتاں ہوندیاں نے، پھر دکھ آیا کردے نے۔ اللہ اکبر، میں قربان جاواں، بلال مارا کھاندا اللہ احد اللہ احد پکاری جاندا ہے پیا، لاگے ہوندی میرے صدیق کدی گزر دینے، کدی حضور گزر دینے، فرما دینا بلال ذرا ہولے کہہ لیا کر، تے بلال آتا کیویں ہولی آکھاں، مینوں مزہ ہی بڑا ہوندا ہے، ہائے مینوں لذت ہی بڑی ہوندی ہے، مینوں جاس ہی بڑا ہوندا ہے اللہ دی توحید دا نعرہ مارن دا، حضور دی محبت اندر اللہ دی الوہیت وحدانیت دا نعرہ مارن دا۔ امیہ ماری جاندا ہے پیا، امیہ کہندا او بلال چھڈ رب نو، چھڈ محمد رسول اللہ نو صلی اللہ علیہ وسلم، چھڑ دے، میں تینوں چھڑ دیاں گا، میں تینوں رہا کر دیاں گا، میں تینوں انہاں غلامیاں تو آزاد کر دیاں گا۔ اللہ اکبر، چھڑ دے جڑے نعرے لاندا پھرنا ہے اللہ اللہ، تے بلال کو کیاں دینے پہ جنہ مرضی ظلم کمال ہے، جنہ مرضی ظلم کمال ہے، پاویں بالٹی اگ تے لٹا لے کلمہ نہیں چھڑنا۔
کلمہ نہیں چھڈنا جنہ مرضیاں اور جنہ مرضیاں ظلم کمال ہے پویں پالتی اگ تے لٹا لے کلمہ نہیں چھڈنا کلمہ نہیں چھڈنا میرے آقا نو تو جانتا نہیں میرے آقا نو تو جانتا نہیں کوئی ثانی اس دے نال تا نہیں سونا آمینہ دا او لالے جنہیں میرے دے سینے نال لالے جنہ مرضیاں ظلم کمال ہے پویں پالتی اگ تے لٹا لے کلمہ نہیں چھڈنا کلمہ نہیں چھڈنا جنہ مرضیاں ظلم کمال ہے پویں پالتی اگ تے لٹا لے کلمہ نہیں چھڈنا گورے کالے دا فرق مٹانا آیا گورے کالے دا فرق مٹانا آیا میرے جیاں دے رتبے ودان آیا گورے کالے دا فرق مٹان آیا میرے جے دا رتبہ ودان آیا تیتھو مک دیئے گل مکالے پاویں جسم تو چمڑی تو لالے میں کلمہ نہیں چھڈنا میں کلمہ نہیں چھڈنا اور جن مرضیاں ظلم کمال ہے پویں پالتی اگ تو لٹا لے میں کلمہ نہیں چھڈنا اللہ اکبر توجہ کرو محبت نال میرے پیغمبر دی صحابیاں جنہ دا نام ہے حضرت بی بی سمیہ رضی اللہ تعالی عنہ بی بی سمیہ میں جنہی جناب والا حضرت عمار دی والدہ حضرت یاسر دی والدہ نے پہلے سات جنہ لوکاں نے میرے پیغمبر دی لا الہ الا اللہ حضور دے سے دعوت جنہ کلمہ پڑھیا انہاں در شامل حضرت بی بی سمیہ ادھروں جناب والا بنو امیہ ابو جہل دے غلام نے میں قربان جاواں گل آخری سن لو توجہ نال ادھروں جناب والا گرفتار کر لیا گیا ہے اس پورے خاندان نو گرفتار کیتا گیا ہے ادھروں جناب والا بی بی سمیہ بزرگ جی عورت ہے ابو جہل ظلم ڈاندا ہے اے توحید دے نعرے لاندی ہے اے جوان پتر نے اپنی آنکھاں دے سامنے گرفتاریاں پئیاں نے ادھروں جناب والا انہاں دی ماں تے ظلم کیتا جا رہا ہے ستم کیتا جا رہا ہے اللہ اکبر توحید دی وجہ تو جناب والا امتحان تو گزر رہی نے ادھروں جناب والا میرے پیغمبر دا گزر ہویا ہے حضور نے ویکھی ہے حضور دیاں اکھاں ڈول پئیاں نے میرے پیغمبر دیاں اکھاں نوں آنسو نکل آئے نے حضور فرماندے نے آل یاسر آل سمیہ انہاں نوں آکھیا صبر کریا جے حوصلہ کریا جے میں اپنی اکھاں نال ویندا پیا تسی توحید دی وجہ تو امتحان جھیل دے ہو پے توحید دی وجہ تو ازمائشاں برداشت کر دے ہو پے تسی توحید دی وجہ تو اللہ پاک نال محبت کرم دی وجہ تو انہاں دے ظلماں نوں برداشت کر دے ہو پے میرے پیغمبر فرماندے نے فرمایا صبر کریا جے مینوں ایویں پیا لگدا ہے جویں اللہ پاک نے جنت اندر تواڈے محلہ نوں بنا دتا ہے لوگوں مرضیاں مولا دیاں ادھروں بی بی سمیہ بزرگ دی عورت ہے میری ماں تے بیٹیوں تے بہنوں ذرا جی مشکل آوے تیری زبان جو اللہ پاک دے بارے گلے تے شکوے نکل آندے نے تیری زبان تو اللہ پاک دی نہ شکری والے الفاظ نکل آندے نے ذرا جب مسئلہ بن جائے نمازاں چھڑ دے وے تلاوتاں چھڑ دے وے جمانہ تمہیں غور کرنا محبت نال جڑی میں گل کر رہا ادھروں جناب والا بی بی سمیہ نو بزرگ عورت انہاں ماریا گیا ہے انہاں ظلم کیتا گیا ہے انہاں ستم کیتا گیا ہے آخر کار ابو جہل نے ایک دن غصے دے اندر آ کے
نیزا ماریا ہے بی بی سمیہ نو بی بی سمیہ اللہ پاک دے حکم نال شہادت دے رتبے تے فائز ہو گئیاں شہادت مل گئی ہے وقت دے پلٹیاں کھاندیاں ایک وقت تو بھی آیا بدر دا میدان ہے بدر دا مارکا ہے میرے پیغمبر دیاں نگاہاں پئیاں ابو جہل مریا پیا ہے حضور پاک اٹھیا کے کھڑے ہو گئے فرمایا میرے یاسر نو بلاؤ میرے عمار نو بلاؤ یاسر نو بلایا گیا ہے میرے پیغمبر نے اپنے مرید تے اپنے صحابی عمار نو بلایا ہے حضور فرماندے نے فرمایا میرے دیوانے ہو پورا میرے نیڑے آ جاؤ مینوں پتہ ہے تساں بڑا صبر کیتا ہے تہاڈی اکھاں دے سامنے تہاڈی ماں نو نیزے مار کے ماریا گیا ہے تساں میری محبت تے برداشت کیتا ہے اللہ دی توحید دی خاطر صبر کیتا ساڈے آ ویکھو اج اللہ پاک نے جن نے تہاڈی ماں نو نیزا ماریا ہے آ ویکھو مریا پیا نے آ ویکھو ذلیل ہویا پیا نے اللہ اکبر لوگو جدوں بندہ اللہ پاک دے توحید دی خاطر ایمان تے ڈٹ جاندا ہے صبر کردا ہے صبر کردا ہے امتحان آؤ پکا رہندا ہے پھر اللہ پاک اپنے بندیاں نوں تنہا نہیں چھڑدا کلیاں نہیں چھڑدا اوے ایتھے بھی کلیاں نہیں چھڑدا اگے نہیں کلیاں نہیں چھڑدا نبی پاک جدوں معراج تے گئے نے میرے پیغمبر معراج تو واپس آئے نے معراج دی سیر کردے نے پے ایک محل دے اگوں دی گزرے تے میرے نبی فرماندے نے فرمایا جبریل اے کدا محل کون مقدراں والیاں ہستیاں نے ایڈا سونا محل ایڈا پیارا محل تے جبریل نے دسیا سنیا اے محل بی بی سمیہ تے بی بی سمیہ دی آل دا محل اللہ پاک نے بنایا ہے پھر کہو سبحان اللہ صبر کیتا ہے امتحانات تے پکے رہنے اللہ پاک نے میرے محبوب نو وکھایا محل تے میرے محبوب نے آ کے امت نو دسیا ہے کہ جڑے توحید و سنت دی خاطر امتحان آن تے صبر کر دینے تے پکے رہندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنت التي کنتم توعدون فرمایا جڑے کہندے نا ساڈا رب اللہ ہے ساڈا داتا مشکل کشا صرف اللہ ہے سانو اور کسے پاسے جان دی لوڑ نہیں فرمایا پھر اللہ پاک انہاں دی مدد اندر فرشتے بھی اتار دا قیامت نو انہاں نو جنت دیاں خوشخبریاں نے ہمیشہ جنت تے رہن گے اور بلال نے ماراں کھادیاں نا بلال نے ماراں کھادیاں توحید دی خاطر امتحان برداشت کیتے وہ بھی وقت آیا بلال چلدا عرب دی ترتی دے تے بلال دے قدماں دی آواز رب دیاں جنتاں چ آ رہی ہے امتحانات صبر ہے اللہ کو دعا ہے اللہ جو بیان کی عمل دی توفیق دے صبر دا دامن تے شکر دا دامن نہیں چھڑنا کوئی بھی مسئلہ بن جائے فٹافٹ اللہ پاک دی نا شکری والے جملے نہیں آکھنے بلکہ الحمدللہ صبر و شکر کرنا ہے اللہ پاک پھر تواڈی مدد چ فرشتے بھی اتارے گا اللہ پاک تواڈے تے غم نہیں ہون دے گا قیامت نو میرا مالک جنت دے داخلے عطا کر دے گا اللہ کو دعا ہے جو بیان کیتا اللہ عمل دی توفیق دے ثابت قدمی دے امتحانات دی کامیابی دے اللہ پاک سانو امتحانات تو محفوظ رکھے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین